یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ علی کا ذکر مجھے با کمال لگتا ہے، علی کا ذکر مجھے با کمال لگتا ہے، میرے گناہوں پہ پردے بھی ڈال رکھتا ہے۔ ہزار بار موت سے ٹکرا کر پھر بھی میں زندہ ہوں، ہزار بار، ایک نہیں دو نہیں سو نہیں، ہزار بار موت سے ٹکرا کر پھر بھی میں زندہ ہوں، ارے کوئی تو ہے جو میرا خیال رکھتا ہے۔ نعت شریف کے دو شعر۔ جویں خیر پوندے نے زہرا دے بابا، جویں خیر پوندے نے زہرا دے بابا، کرم انج کسے تے کما کوئی نہیں سکدا، جویں خیر پوندے نے زہرا دے بابا، کیونکہ میں در مصطفیٰ کا منگتا ہوں، میں در مصطفیٰ کا منگتا ہوں، بھیک ملتی ہے آستانے سے، جویں خیر پوندے نے زہرا دے بابا، کرم ہنج کسے تے کما کوئی نہیں سکدا، اے اپنے تے اپنے مگر دشمناں نوں، اے اپنے تے اپنے مگر دشمناں نوں، محبت نسینے لگا کوئی نہیں سکدا، جویں خیر پوندے نے زہرا دے بابا، جویں خیر پوندے نے زہرا دے بابا، جویں خیر پوندے نے زہرا دے بابا، کرم انج کسے تے کما کوئی نہیں سکدا، نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے نے، نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے نے، تڑپ دے جیڑے اج ویکھے او کل دربار ہوندے نے، نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے نے، او خواباں وچ وی آوندے نے، جنہاں نال پیار ہوندے نے۔ بی بی پاک دی شان دو شعر پڑھ دو جلدی۔ ہائے ملکہ کونین فاطمہ